میرے وڈے بھائی، میرے استاداں دی جاہ، غلام حیدر تاج صاحب جیہڑی پنجابی لکھی ہے، اوہ پنجابی اساں اپنے بابیاں توں، وڈکیاں توں سنی آئی۔ اوہ باہر دے ویلے دی پنجابی ہے۔ میں انہاں دے شعر تے کئی ہن، کئی دوستاں اتھے پڑھے وی ہن۔ ہر شعر دے وچ اک نواں لفظ۔ میں مثال دے طور تے تہانوں اک دوہڑا سنائینا تاج صاحب دا کہ گلاں اڈدیاں سن کے ہٹ نہ پھٹ، تیرا کملیاں تے کبڈی ونجنا۔ گلاں اڈدیاں سن کے ہٹ نہ پھٹ، تیرا کملیاں تے کبڈی ونجنا۔ تینوں قاصد آن صحیح دسنی، توں الٹا ہور ضدی ونجنا۔ او منہ وچنی آخر ہوونا ہا، ہائی سچ تے کوڑ وکھی ونجنا۔ کدی ایہو جہی تاج اتاول وچ ہئی سنگت دی نئیں پرتی ونجنا۔ اک ہور دوہڑا استاد ہوراں دا کہ میرے سینے ہجر دی سانگ پیوستہ بے رحم ہلیندیاں راہیاں۔ میرے سینے ہجر دی سانگ پیوستہ بے رحم ہلیندیاں راہناں۔ آخر کمزور انسان جو ہویوم، میں پیڑ جنیندیاں راہناں۔ میری ہنج ڈھانی انہاں خوش ہو کے اگوں اے فرمائیندیاں راہناں۔ او ساڈی منا تے جیندیاں لگدے چارے، تینوں تاج روائیندیاں راہناں۔ بہرحال، ایہہ بڑا لمبا سلسلہ ہے۔ تے ہو سکدا ہے تاج صاحب نوں آپ وی یاد نہ ہووے جتنا کلام مینوں یاد ہے، مگر استاد بیٹھے ہن۔ میں حاضری واسطے اک دو شعر۔ تاج صاحب دی نذر اک دوہڑا کہ نویں جوڑ ردیف تے قافیے دے، نویں سندے نت مضمون آئے۔ نویں جوڑ ردیف تے قافیے دے، نویں سندے نت مضمون آئے۔ او تیرے سن کے مصرعے دوہڑیاں دے، اسی لیندے یار سکون آئے۔ الطاف ادب دی منڈی دا، توں تھوک اسی پرچون۔ نویں جوڑ ردیف تے قافیے دے، نویں سندے نت مضمون آئے۔ تیرے سن کے مصرعے دوہڑیاں دے، اسی لیندے یار سکون آئے۔ الطاف ادب دی منڈی دا، توں تھوک اسی پرچون آئے۔ او میری ماں بولی دا سائیں بنیا ایں، تیرے تاج بڑے ممنون آئے۔ میری ماں بولی دا سائیں بنیا ایں، تیرے تاج بڑے ممنون آئے۔ اک ہور دوہڑا۔ میں اپنے اک ہور استاد، اپنے بزرگ، اپنے وڈے بھرا، انہاں دی واسطے کہ انہیں مگر پنجابی دوہڑے دے بھج وگیا ہے ملک اپائرا۔ انہیں مگر پنجابی دوہڑے دے بھج وگیا ہے ملک اپائرا۔ ودا اپنے آپ نوں غالب سمجھے، اج ہر کوئی ہتھو کھہہ۔ میرے جھنگ دی ادبی ماڑی دا یاسین آئی رکھیا ایرا۔ میرے جھنگ دی ادبی ماڑی دا یاسین آئی رکھیا ایرا۔ اوہدے دوہڑے سن کے شاعر بنے الطاف تے تاج وغیرہ۔ اینے مگر پنجابی دوہڑے دے بھج وگیا اے ملک اپیرا۔ ودا اپنے آپ نوں غالب سمجھے، ہر کوئی اج نتھو کھہرا۔ میرے جھنگ دی ادبی ماڑی دا یاسین آئی رکھیا ایرا۔ اوہدے دوہڑے سن کے شاعر بنے الطاف تے تاج۔ بھاویں رب سائیں جھون کے لد چھڈیا اے، ساڈے مڑ وی نرم مزاج۔ بھاویں رب سائیں جھون کے لد چھڈیا اے، ساڈے اج وی نرم مزاج ہن۔ اساں سکھیا اے ادب بزرگاں توں، ساڈے مرشد ریاض تے تاج ہن۔ الطاف ادب دی نگری دے، اتھے ہور بڑے مہاراج ہن، پر اجن تاں ملخ دے ذہناں تے ساڈی سوچ نفیس۔ پر اجن تاں ملخ دے ذہناں تے ساڈی سوچ نفیس دے راج ہن۔ جناب، شعر لکھیا، اینوں لہو دیاں واریاں لگدیاں۔ میں تعمیل کرنا۔ اسی ناڑی توں سنن آئے۔ میں جناب تابعدار، ناڑی آلیاں دا تابعدار۔ جی جی، میں نویں نسل دے نمائندہ شاعراں واسطے اک مشورہ ہے، محسوس نہ کریا ہے کہ اینوں لہو دیاں واریاں لگدیاں نیں، کجھ سوچ کے ادب دی واہی کر۔ اینوں لہو دیاں واریاں لگدیاں نیں، کجھ سوچ کے ادب دی واہی کر۔ الطاف، عمارت مصرعیاں دی کئی وار اسار کے ڈھاہی کر۔ بڑی مہربانی۔ ادب دی۔ اینوں لہو دیاں واریاں لگدیاں نیں، کجھ سوچ کے ادب دی واہی کر۔ الطاف، عمارت مصرعیاں دی کئی وار اسار کے ڈھاہی کر۔ مصرع دین کو کوئی خالد یار۔ ہاں، ہاں۔ الطاف، عمارت مصرعیاں دی کئی وار اسار کے ڈھاہی کر۔ جیہڑے ہنر جناب دا ناں کڈھیا اے، ایہدے نال نہ لاپرواہی کر۔ ہر سطر اچ روح دا رزق ہووے، کائی سطر نہ مگروں لاہی کر۔ ہر سطر اچ روح دا رزق ہووے، کائی سطر نہ مگروں لاہی کر۔ آخری دوہڑا۔ تاج صاحب تے میری آپ بیتی ہے ساجھی جیہی کہ اسی ہاں سوداگر سونے دے، اسی ہاں سوداگر سونے دے، ساڈا اج تائیں مول نہ ہٹیا۔ اسی ہاں سوداگر سونے دے، ساڈا اج تائیں مول نہ ہٹیا۔ بے قدری ہوئی اے ہیریاں دی، پر کچ دا بھا نہیں گھٹیا۔ بے قدری ہوئی اے ہیریاں دی، پر کچ دا بھا نہیں گھٹیا۔ تے ہر مجمعے باز دے دینہہ پرتے، کسے ہنر دا مل نہیں وٹیا۔ الطاف زبان درازی دا اتھے لوگ پئے کھاندن کھٹیا۔ میرے عزیز دا حکم آ گیا، آخری دوہڑا ادبی طور تے کہ میرے دیس تے کیریاں بندیاں دے نہ حال نمانے ہوندے۔ میرے دیس تے کیریاں بندیاں دے نہ حال نمانے ہوندے۔ جے ونڈن دیاں شوقیناں تے ودھ لوڑ توں دانے ہوندے۔ جے ونڈن دیاں شوقیناں تے ودھ لوڑ توں دانے ہوندے۔ کسے شوم مزاج نوں لگدے ہی نہ، یا تاں بخت سیانے ہوندے۔ الطاف ہے گھٹیا بندیاں دے، بڑے ہوش ٹکانے۔ تاڑیاں دا گڑگا۔